جو مل کے باواز بلند صلوات پڑھو. معززین محفل, حاضرین, سامعین, میرے واجب الاحترام, زی وقار سامعین, اللہ دے پنج دن پاک تو کو صدا زندہ و سلامت رکھیں, تواڈے دکھ درد تکلیفاں دور فرماویں. دعا ہے میری خالق کریم اللہ, جتنے مومن بے اولاد ان صدقہ جناب بی بی رباب دی اجڑی جھولی دا اولاد نرینا عطا فرما. میرا اللہ, جتنے مومن بیمار ان صدقہ جناب سجاد دیاں پریشانیاں تے بیماریاں دا صحت کامل واجل عطا فرما. میرا اللہ, بانیان دا سفیزا وچھایا اپنی پاک بارگاہ قبول و منظور فرما. بابا زرگام شاہ صاحب کو میرا مولا اپنے حفظ و ایمان وچ رکھ. دعائیں دی قبولیت واسطے مل کے بابا سے بلند صلوات پڑھو. اللہ, میں حضرت جناب امام حسین علیہ السلام دا ادنا جیا گداگر ہوں تے گداگری واسطے حاضر خدمت. گداگری اڈے وڈے حسین سخی لجپال دی پیا کریں دا جندیاں جتیاں اچ رسک موجود ہے. سارے ذرات تکلیف نہ سمجھو, مل کے باواز بلند صلوات پڑھو. میں اپنی نوکری گداگری شروع پیا کریں دا. مصطفیٰ دی مکمل شبی بن گئی ہے. مصطفیٰ دی مکمل شبی بن گئی ہے. توجہ میرے پاس ہے. تواڈے مزاج دے مطابق جناب علی اکبر دی عظمت دی روپائی جناب دے سامنے پیش کیتی ہے. مصطفیٰ دی مکمل شبی بن گئی ہے. اے وجاہت تو ودھ کے ولی بن گئی ہے. جنہاں نو سمجھ آوے میرے نال لیندے آؤ. میں بہت دیر دا بیٹھا ہوں, میں توجہ میرے پاس شیر پیا پڑھدا. مصطفیٰ دی مکمل شبی بن گئی ہے. اے وجاہت تو ودھ کے ولی بن گئی ہے. اے وجاہت تو ودھ کے ولی بن گئی ہے. توجہ میرے پاس کرو. اے وجاہت تو ودھ کے ولی بن گئی ہے. 11 شعبان کو سوچیا ہے اللہ, میں تا اکبر بنایا, اے نبی بن گئی ہے. حیدری 11 شعبان کو سوچیا ہے اللہ, میں تا اکبر بنایا, اے نبی بن گئے. تواڈے مزاج دے مطابق جناب امام حسین علیہ السلام دی عظمت دی روبائی. حسین بولے تو پھر ارشاد وحی کو اپنا بیان بنا لے. حسین بولے تو پھر ارشاد وحی کو اپنا بیان بنا لے. حسین چاہے تو اپنے گھر کی کنیز فضا کو ماں بنا لے. توجہ میرے پاس کرو. صلوات سارے ذرات مل کے بابا کو. حسین بولے تو پھر ارشاد وحی کو اپنا بیان بنا لے. حسین چاہے تو اپنے گھر کی کنیز فضا کو ماں بنا لے. حسین چاہے تو اپنے گھر کی کنیز فضا کو ماں بنا لے. حسین دیکھے جہاں جہاں بھی, جہاں کو دیکھے جہاں بنا لے. حسین دیکھے جہاں جہاں بھی, جہاں کو دیکھے جہاں بنا لے. حسین چاہے تو 80 سالہ حبیب کو بھی جوان بنا دے. حسین چاہے تو 80 سالہ حبیب کو بھی جوان بنا دے. حسین کے دل کی گر ہو مرضی تو لوح پہ لکھے کو مان دے دے. جسے محمد نہ ایک بخشے, حسین چاہے تو ساتھ دے دے. یہ نہ توجہ میرے پاس سے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات
الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين. سوني صلوا صحبت گل میں صحبت گل میں اگر خار کلی بن جاتے پچھلے جوہمنٹ پاس صحبت گل میں اگر خار کلی بن جاتے تو خائن و غاصب و غدار ولی بن جاتے تو خائن و غاصب و غدار ولی بن جاتے. عرض کریا اگر نہ فرماتے نبی فہذا علی مولا جانے کتنے فرار علی بن جا. حیدری بڑی مہربانی. میں پڑھنا چاہنا جناب حضرت علی بادشاہ دی عظمت دا قصیدہ. اجازت سارے دی سلوات سارے حضرات مل کے باواز بلند پڑھو تو میں قصیدہ جناب علی بادشاہ دی عظمت دا پڑھا. میری بندگی ہے نام ہے دردا سوزی میرے نال کوئی نہیں تساں سوزیاں دا ساتھ آپ ہے میرے نال بننا ہے ٹھیک ہے پریشان نہیں ہونا بسم اللہ اللہ تعالی دا کرم ہے توجہ میرے پاس کرے. میری بندگی ہے نام ہے دردا میری بندگی ہے نام ہے دردا میری نعت علی عبادت ہے میری بندگی ہے نام ہے دردا میری نعت علی عبادت ہے میری بندگی ہے نام ہے دردا میری نعت علی عبادت ہے میری بندگی ہے نام ہے دردا میری نعت علی عبادت ہے. جیڑی بندگی دے وچ علی کوئی نہیں او عبادت نہیں او عادت ہے. جڑا نعرہ مارے جڑا نعرہ مارے سارے ہاتھ اچا کیتی کرو تساں داد میں کو دین دیو تے سلامی علی بادشاہ نو اے کہ اٹھا کے ہاتھ بھی جو دینا سلامی کہ اٹھا کے ہاتھ بھی جو دینا سلامی بھول جاتا ہے وہ بندہ ذات کے اندر کی خامی بھول جاتا ہے. علی تو رزق کائنات میں برابر بانٹ دیتا ہے حلالی یاد رکھتا ہے حرامی بھول جاتا ہے. کیا بات ہے میں ممنونہ شیر پیا پڑھدا بنا تشریح دے بنا تمہید دے شیر پیا پڑھدا. میرے حیدر جیا سخی کوئی نہیں میرے حیدر جیا سخی کوئی نہیں میرے مولا جیا جلی کوئی نہیں میرے حیدر جیا سخی کوئی نہیں میرے مولا جیا جلی کوئی نہیں میرے حیدر جیا سخی کوئی نہیں میرے مولا جیا جلی کوئی نہیں. اللہ تعالی نے ایک بنایا ہے دوجا دنیا تے علی کوئی نہیں. بڑی مہربانی میں آکے اللہ تعالی نے ایک بنایا ہے دوجا دنیا اتے علی کوئی نہیں. تو ساکو حضبر علی ایدی کوئی ایسی دلیل دے جا
ہر بندہ اس مجمع وچ بیٹھا مان کے ونجے دلیل پیا دیندا پہلے بندے تو لے کے آخری بندے تائیں ہر بندے دی توجہ چاہندا پیا میرے ہے درجیا سخی کوئی نہیں میرے مولا جیا جلی کوئی نہیں اللہ تعالی نے ایک بنایا ہے دوجا دنیا اُتے علی کوئی نہیں دوجا دنیا اُتے علی کوئی نہیں ایسی دیوا دلیل اج تے کو ایندی عظمت میری سعادت ہے ایسی دیوا دلیل اج تے کو ایندی عظمت میری سعادت ہے جن دے اللہ دے گھر ولادت ہے اونی اللہ دے گھر شہادت ہے میں ممنونا ایسی دیوا دلیل اج تے کو ایندی عظمت میری سعادت ہے جیندی اللہ دے گھر ولادت ہے اوندی اللہ دے گھر شہادت ہے مل کے نعرہ حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ ہاتھ بلند کر کے آنکھو حیدری بڑی مہربانی ہاں ٹھہرے جناب دا شیر بھی پڑھتا توجہ ہر بندے دی چاہندا دا پیا تیری نا کس عقل دے وچ ملا تیری نا کس عقل دے وچ ملا میرا مولا علی نیاں سنگ دا بڑی مہربانی جڑے جاگ دے بیٹھے ہو توجہ کرے آئے شیر پیا پڑھدا تیری نا کس عقل دے وچ ملا میرا مولا علی نیاں سنگ دا تیری نا کس عقل دے وچ ملا میرا مولا علی نیاں سنگ دا کوئی فرشات بے کے عرش دیاں ایویں قبراں سنا نہیں سنگ دا جنہاں نوں سمجھ پئی آندی ہے میرے نال آلین دے آؤ شاہ جی توجہ کرے تیری نا کس عقل دے وچ ملا میرا مولا علی نیاں سنگ دا کوئی فرشات بے کے عرش دیاں ایویں خبراں سنا نہیں سنگ دا ایویں خبراں سنا نہیں سنگ دا میرے مولا کو ساڈے تو مشکل وچ تیرے دل وچ اگر صداقت ہے میرے مولا کو ساڈے تو مشکل وچ تیرے دل وچ اگر صداقت ہے تیری آگے علی مدد نہ کرے میرا سر ڈھیلا اجازت ہے ہاں ٹھہرے جناب دا ہن ایک فرمائشی قصیدے دے دو شیر تے دو دوڑے جناب کو تموترم کو ٹائم دے وا اجازت دے شاہ صاحب اجازت دے صلوات سارے حضرات پہلے بندے تو لے کے آخری بندے تائیں بلند آواز دے نال پڑھو دس ہجری 663 عیسوی 17 مارچ 18 ذی الحج بروز جمعہ توجہ ہے میرے پاسے سجی سائڈ ڈالیو کھبی سائڈ تے فرنٹ ڈالیو توجہ کریے ایک وادی آئی رسالت امام حج تو فارغ ہوئے ایک وادی آئی وادی دا نام ہے کرین رسالت امام فرمائے سلمان سارے حاجیاں صحابیاں کو کٹھا کر میں اللہ دے نبی کوئی گل کرنی ہے میں
اللہ دے نبی کوئی گل کرنی ہے تے حاجی سارے منے ہوئے، زیرو میٹر حاجی ہیں سارے دے سر منے ہوئے، ٹینڈ نال ٹینڈ سر نال سر، اللہ دے نبی اچھا وہ بھی حاجی کوئی عام حاجی نہ ہیں، الحاج الحاج وڈیاں وڈیاں سراں لے وڈیاں وڈیاں پگاں لے، رسالت امام انہاں دے وچ کھڑ کے سارے دے پلان لے لے، پلان تے پلان پلان تے پلان پلان تے پلان اُتے نبی نبی دے نال علی، رسالت امام انہاں دے وچ کھڑ کے اک اعلان کیتا ہے توجہ کرے کیتا، نبیاں دے سلطان اک اعلان قم والے میدان علی ہے کل ایمان، نبیاں دے سلطان اک اعلان قم والے میدان علی ہے کل ایمان، رسالت ماں فرمایا نبی فرمایا جہندا جہندا میں مولا اوندا اوندا، سارے آکھو جہندا جہندا میں مولا اوندا اوندا علی مولا، رسالت ماں جڑے ویلے اعلان کیتا لوگاں ٹنڈا چائیاں ایک بیت پاس دیکھ کے آدھنے کی بن گئی کیتا، نبیاں دے سلطان نے ایک اعلان قم والے میدان علی ہے کل ایمان، نہ ہووے کوئی حیران تے پریشان نہ آکھیا ہے یزدان علی ہے کل ایمان، شیر پیا پڑھدا توجہ کرے شیر پیا پڑھدا، وادی غدیر وچ دسیا نبی ہے، وادی غدیر وچ دسیا نبی ہے کیڑی گل، وادی غدیر وچ دسیا نبی ہے مولا تسا سارے دا اج تو علی ہے، مولا تسا سارے دا اج تو علی ہے، اوندا ہو سی خود نقصان جیڑا پھر گیا بےمان علی ہے کل ایمان، علی ہے کل ایمان، یا علی ہاتھ بلند کر کے حیدری، شیرو پیا پڑھدا ہر بندہ ہر مومن دا ہاں ٹھار ونجے توجہ کرے، ڈی چوک اسلام آباد، ڈی چوک اسلام آباد، کنٹینر اگوں کنٹینر عمران خان دا پیچھو قادری صاحب دا، عمران خان ہن بھل شروع ہو گئی ہے جی گل نا، آج بھی شیر دھرنا آئی اسلام آباد، ڈی چوک اسلام آباد، عمران خان کیا مجھے نیا پاکستان چاہیے، استعفیٰ چاہیے، استعفیٰ تے ملنا کوئی نہیں، میں کیا عمران خان جے چانے بچ جائے پاکستان، آ میں حضرت علی پیا تے گوادان نسخہ دے سینا آج سونے گن خانے، نسخہ ڈسینا اج سن گن کانے، نسخہ ڈسینا اج سن گن کانے، تیرے کول سجے کھبے کھڑا ملتانے، تیرے کول سجے کھبے کھڑا ملتانے، تا بچ دے پاکستان، تا بچ دے پاکستان، اج کر چاہیے اعلان علی ہے کل ایمان، بڑی مہربانی، تھوڑے جے ذکر میں صاحب محترم کو ٹائم دیواں، پردا پیا جڈا ہر تو پہلے، جڈا ہر تو پہلے، ہاں وہ کربل وچ ہو گیا
دا مانے جی میں نوکراں جی بابا میں نوکراں آدھا پیا جڈا ہر تو پہلے اب وہ کربل وچ ہو گیا موک زینب دا مانے او جمع کر کے مجمع قاتلاں دا کیتا شمر نے ایک اعلان اے کمینا دے شپ شما شبیر کمار او کے لٹ گنو آتے زینب دا کول سامانے اے کمینا دے وال سانگتے چاہ کہ اکبر کو دیو مغرب دی آزانے تواری مکان کی تیوین بیا پڑھنا آجا پیا جڈا ڈی ڈاوی دا اب وہ ڈھال گیا تے تلے خنجر نماز پڑھی گئی تے جنا چادر دا آئی زامن غازی ہوا ظلم دینا لہی گئی پڑھنا پیا ہر قیدی لاش کو لاش تے پیو گیا او ایک لاش کچاں بن دی گئی کیڑی لاش ای جڈا بلیے واپس ہان کان زخمی تو شام غریب تھئی درد آلیو میں تواری مکان کی تیوین بیا پڑھنا بزرگا دن شالا اون گھر کو بھاو نہ لگے جس گھر پانی نہ ہوئے شالا اون گھر لٹن نہ ہوئے جنے گھر چھڑا بنا لے نہ ہوئے درد آلیو نہ کمینہ لٹی پائیے درد آلیو بھائی لائیے اونے میڑی آلیا سین کڑا کام کیتا ہے ایک مقام تے آو کہ میڑی سین آدن اکبال محافظ اجڑیاں دا تے آکھے پتر بیمار کچا کے کھڑا ہس دے شمار حجوم دے ویچو سادے خیمے آکوں بھائی لا کے سامعین محترم